قرآن حکیم دی مشہور آیت تواڈے سامنے پڑھی، فرمایا الا آگاہ ہو جاؤ، خبردار، ان اولیاء اللہ، بے شک جڑے اللہ دے دوست نے، لا خوف علیہم، نہ انہاں نوں کوئی خوف ہے، ولا ہم یحزنون، اور نہ وہ غمگین ہون گے۔ اے اولیاء اللہ کون نے؟ قرآن حکیم نے اگلی آیت وچ وضاحت فرما دیتی، الذین آمنوا وکانوا یتقون، اے صاحبان ایمان نے اور متقی اور پرہیزگار نے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی ولی دی پہچان دسی۔ آپ نے فرمایا، میرے صحابہ کیا میں تانوں دساں نا کہ تواڈے وچوں بہترین لوگ کون نے؟ عرض کیتی حضور فرماؤ۔ آپ نے فرمایا، خیارکم الذین اذا رؤوا ذکر اللہ، تواڈے وچوں بہترین لوگ وہ نے کہ جدوں انہاں نوں ویکھیا جائے، انہاں دا دیدار کیتا جائے، انہاں دی زیارت کیتی جائے تے اللہ یاد آ جائے۔ گویا ولی دی پہچان یہ ہے کہ جس ویلے انہوں ویکھیا جاندہ ہے تے رب یاد آ جاندہ ہے۔ قرآن و حدیث دے اندر اولیاء کرام دی فضیلت موجود ہے، اور جس ویلے اسی ولیاں دی فضیلت بیان کرنے ہاں تے اس ویلے بعض لوگ بلا وجہ ہی ایک سوال اٹھا دیندے نے، وہ کہندے نے ولیاں دی جو فضیلت ہے اور مقام ہے وہ تے ٹھیک ہے اپنی تھاں تے، لیکن اساں ولیاں کولوں کی لینا دینا؟ اگر ولی مقام والا ہے، مرتبے والا ہے، تو سانوں کی ہوے پیا مقام مرتبے والا، اس لئی کہ سانوں عوام نو ولیاں دی کی لوڑ ہے، سانوں انہاں دی کی احتیاج ہے، اسی انہاں دے محتاج نہیں بلکہ اسی تے اللہ تبارک و تعالیٰ دے محتاج ہوں۔ یہ دوست اس سوال نو اٹھا دیندے ہیں کہ سانوں ولیاں دی احتیاج کوئی نہیں، ولیاں دی لوڑ کوئی نہیں، بلکہ اسی تے ڈائریکٹ اللہ تبارک و تعالیٰ دے محتاج ہوں۔ دوستان گرامی، ویکھن وچ تے اے دعویٰ اور انہاں دی بلکہ دلیل بڑی خوبصورت لگدی ہے، لیکن اگر تسی غور فرماؤ تے رب تعالیٰ نے اس دنیا دے اندر کچھ چیزاں ایسیاں نے جنہاں نوں محتاج بنایا تے کچھ چیزاں ایسیاں نے جنہاں نوں محتاج الیہ بنایا، یعنی احتیاج اور ضرورت نو پورا کرن والیاں کچھ چیزاں نے تے کچھ چیزاں ضرورت مند نے۔ میں ان دی مثال دیاں گا۔ بھوکھے آدمی نو لوڑ ہے روٹی دی، بھوکھا بندہ محتاج ہے کھانے دا، معلوم ہے ہویا کہ بھوکھا جڑا بندہ ہے وہ محتاج ہے تے کھانا محتاج الیہ ہے، یعنی اس دی لوڑ نو اور ضرورت نو کھانا پورا کر رہا ہے۔ اسی طرح پیاسا آدمی محتاج ہے پانی دا، تو پانی کیا ہے؟ محتاج الیہ ہے، اور پیاسا بندہ محتاج ہے، پیاسے نو لوڑ ہے تے ان دی لوڑ نو پورا کرنے والا پانی ہے۔ اسی طرح بیمار بندہ ڈاکٹر دا تے دوائیاں دا محتاج ہے، گویا کہ ڈاکٹر اور دوائیاں محتاج الیہ نے تے بیمار بندہ محتاج ہے۔ اچھا، جدوں یہ جواب دیتا جاندہ ہے، اور بھی بہت ساری مثالاں نے اس دنیا دے اندر، کچھ چیزاں محتاج نظر آن گیاں تے کچھ چیزاں، مثال طور تے زمین اپنی پلیدی نو دور کرن واسطے سورج دی محتاج ہے۔ جدوں سورج اپنی آب و تاب دے نال چمکدا ہے تے زمین دی جو پلیدی ہے وہ دور ہو جاندی ہے، چکڑ ختم ہو جاندہ ہے، زمین خشک ہو جاندی ہے، اور زمین نو اپنی سیرابی واسطے
جدوں زمین مردہ ہو جاندی، جدوں زمین مردہ ہو جاندی ہے تے اپنے زمین نو زندہ ہون واسطے اور اپنی سیرابی واسطے بارش دی لوڑ ہے۔ تو معلوم ہویا زمین محتاج ہے تے سورج اس دی محتاجی دور کر رہا ہے، زمین محتاج ہے اور بارش اس دی محتاجی دور کر رہی ہے۔ تو اس کائنات دے اندر ہی کچھ چیزاں محتاج ہون گیاں تے کچھ چیزاں انہاں دی محتاجی نو لوڑ نو پورا کرن والیاں ہون گیاں، محتاجن الیہ ہون۔ خود نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مشکات شریف کی حدیث ہے، حضور نے فرمایا کہ علماء نبوت دی بارش دا تالاب نے، علماء نو نبوت دی بارش دا تالاب فرمایا گیا ہے حدیث پاک دے وچ۔ تو جدوں یہ جواب دیتا جاتا ہے کہ یہ کہنا کہ اگر کوئی شخص اپنے آپ نو اللہ تعالیٰ دے علاوہ کسے ولی دا یا کسے نبی دا محتاج سمجھے گا تو وہ شرک کر بوے گا، توحید دے خلاف ہو جائے گا۔ تو پھر یہ ساریاں مثالاں جدوں اسی پیش کرنے ہاں، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انصر اخاک ظالمن او مظلومن، اپنے بھائی دی مدد کر، بھاویں وہ ظالم ہووے بھاویں مظلوم ہووے، ظالم ہے تو تاں بھی اپنے بھائی دی مدد کر، مظلوم ہے تو تاں بھی اپنے بھائی دی مدد کر۔ صحابہ نے عرض کی تھی حضور مظلوم دی تو مدد سمجھ آندی کہ مظلوم دی مدد کریے تے ظالم دی کیویں مدد کریے؟ آپ نے فرمایا ظالم نو ظلم تو روک کے ان دی مدد کرو۔ ظالم اگر ظلم کر چکے گا تے قیامت والے دن سزا پائے گا، تسی اپنے اس بھائی دی مدد کرو، انہوں ظلم نہ کرن دیو تاکہ دیہڑے قیامت و سزا تو بچ جائے۔ تو اگر اللہ تبارک و تعالیٰ دے علاوہ دنیا دے وچ کسے مددگار دا کوئی تصور نہ ہوئے تو پھر کملی والے کیوں فرمان کہ اپنے بھائی دی مدد کر؟ معلوم ہویا کوئی او نے جڑے مدد کرن والے نے تے کوئی او نے جنہ دی مدد کیتی جاندی ہے۔ قرآن حکیم نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، نیکی اور پرہیزگاری دے معاملے وچ ایک دوجے دی مدد کیتا کرو۔ وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، اور فرمایا گناہ دے کماں وچ، ظلم دے کماں وچ ایک دوجے دی مدد نہ کرو، لیکن نیکی اور پرہیزگاری دے معاملے وچ ایک دوجے دی مدد کرو۔ تے جے رب تعالیٰ دے علاوہ مدد کرن دا تصور ہی کوئی نہیں، اگر دنیا وچ ہور کوئی مددگار مجازی مددگار ہو نہیں سکدا تے پھر انہاں حدیثاں دا تے قرآنی آیتاں دا کی مطلب ہوئے گا جس دے اندر مدد کرن دی اور تعاون کرن دی تلقین فرمائی گئی۔ جدوں یہ دلائل انہاں نادان دوستاں دے سامنے پیش کیتے جاندے نے جڑے کہندے نے سانو ولیاں دی لوڑ کوئی نہیں، ہاں جی اسی تے صرف رب تعالیٰ دے محتاج ہاں، اولیاء اور انبیاء دی سانو کی لوڑ ہے؟ جدوں یہ دلائل پیش کیتے جاندے نے تو پھر یا کہنے آ کہ جی میں پانی ہے وہ بھوک نو ختم کرتا ہے، بھوکے واسطے پانی دی لوڑ ہے اور بھوکے واسطے کھانے دی لوڑ ہے، پیاسے واسطے پانی دی لوڑ ہے، تو پھر وہ کہہ دیندے نے کہ جی یہ تاثیراں تے اللہ تعالیٰ نے رکھیاں نے، کھانے وچ تاثیر بھوک مٹان دی اللہ نے رکھی ہے اور شفا دی تاثیر دوائی وچ اللہ نے رکھی ہے۔ تو ساڈا جواب بھی پھر یہی ہے کہ انبیاء اور اولیاء علیہم السلام جو اللہ دے نیک بندے نے، انہاں نو تصرف کرن دا اور انہاں نو اپنے مریداں دی مدد کرن دا، امتیاں دی مدد کرن دا اختیار اور قدرت بھی اللہ تعالیٰ نے دیتی ہے، توفیقاں ساریاں رب والوں نے۔ اس لیے قرآن حکیم نے فرمایا وَمَن نَّصْرُ إِلَّا مِنْ عِنْدِ اللَّهِ، کہ جو بھی مدد ہے وہ اللہ دی طرفوں ہے۔ اگر کوئی آدمی تہاڈی مدد کرتا ہے، تانوں کسے دوست کولوں، کسے یار کولوں، ماں باپ کولوں، اپنے پیر و مرشد اور استاد کولوں مدد ملتی ہے تو وہ مدد بھی اللہ دی ہی مدد ہے،
کیونکہ کہ کوئی کسی دی کوئی ذاتی مدد تے ہو نہیں سکتی، یہ ساریاں طاقتاں رب تعالیٰ دی عطا فرمائیاں ہوئیاں نے۔ تو اولیاء کرام انبیاء علیہ السلام ساڑیاں لوڑاں تھوڑاں ضرورتاں پوریاں کردے نے اللہ تعالیٰ دی دتی ہوئی توفیق، ان دی بخشی ہوئی طاقت اور قدرت دے نال۔